السلام علیکم دوستو، آج میں ویڈیو بنانا پیا اپنی سرائکی زبان دے وچ۔ ماشاءاللہ ساری زبان بہت ہی بہترین تے زبردست تے بہت ہی سکھی زبان ہے۔ تے آج جڑی ٹاپک ہے نا سارا میں دوست نال تھوڑا جہا گپ شپ ہے تے تواڈے نال بلی تھوڑا جہا میں مختصر ویڈیو بنا کے کوئی پہلی بندہ دسیں دے تے اون دا تساں جواب دے سو۔ تے ویڈیو سٹارٹ کرن کو پہلے تساں جڑا دوست میرے چینل تے نواں آوے وہ چینل کو سبسکرائب کرے سی تے ویڈیو کو بھی لائک کرے سی۔ اج ایک تا پہلی اے ہے سائیں او دسیں دے نا کہ ساکوں وڈے سائیں ودن جو بلی تو ساکوں اے دسو جو پہلی جڑا بوجھ گیا تے او والا ساکوں مطلب کتھیں چکر لویندین یا کوئی ہے جائیں انعام دیندین جن نال اساں خوش تھی ویندے سے۔ آج ایک پہلی وے جول میں اندھا پیا تے اے پہلی جرا دوست دسے سی تے ان دے واسطے اساں بیا تے کچھ نہیں سے کر سکتے، چلو بیا ہی کچھ نہ تے اساں کو سہیں پیچھے آکسوں جو بلی یار توں بھی ساجے علی کر مطلب پہلیاں شیلیاں جان دی تے توں ہی سنیا نکے نہ سندا مطلب وڈیاں اپنے کولو۔ ایک اے پہلی تھی گی بیا ساکوں ایک سارے کٹھے بزرگ سارے علاقے دا اے ایک پہلی دسے سی۔ ان دا جواب شاید میرے کو بھی کہیں نہیں تے اگر تساں دوست دسے سو تو تواکوں اوندا انعام دے سی تواڈو 50 روپیہ ایدی پیسہ ہو سی اگر تساں وہ پہلی بوجھ گئے تاں۔ تے اے بزرگ جڑی ساکوں پہلی دسی ہے سائیں او اے ہے جو تے اے بزرگ جڑی ساکوں پہلی دسی ہے اے آدھے جو یار میں کیمرے دے گو نمی آدھا توں آگ چا میں کو دسی سی۔ اے آدھے جو کالا لیلا کھڑا ہلاوے اچو بچو گھا نہ کھاوے، اے ہے سائیں پہلی اے جرا بوجھ گیا تو 50 روپیہ انعام مل سی سائیں ایزی پیسے دے ذریعے۔ اے جرا بوجھ ونجے سارے کمنٹ دے جرا نہ دسے سی سائیں بلی دا پہلی دا بجھارا ہی ہوئے سائیں جرا بجھے دوست۔ اے ہے مامے دی پہلی ہے تے ماما اے 50 روپے انعام دے سی۔ اے سی ماما 50 روپے جرا نا اے ہاتھ پئی بیٹھے وے اتے کر ماما 50 کتا ہے۔ اے آدھے جرا بوجھ گیا تے میں ان کو 50 روپے انعام دے سا اے دے دے پہ تھوڑا انعام ہی ماما جرا نا ویلے تے اپنا چاہی بیٹھے وے۔